السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک۔ ہاں جی، تے صبح عید ہے، اسی عید دیاں تیاریاں کر رہے ہاں۔ میں کہیا چلو ایتھے بہہ کے صبح سموسے شموسے بنا دینے نیں مصطفیٰ نوں۔ پہلے امی والا کمرہ صاف کر لینے آں جھگی تے مڑ بعد اس دوسری صفائی کرساں پرلیاں کمریاں دی تے ویہڑے دی۔ آ صبح صبح میں پوچا ماریا تھلیاں تھلیاں۔ تے آ ہن میں گوہا ماردی پئی ہاں۔ ماشاءاللہ، سوہنا ہو گیا چون۔ ہے تاں چھپری جہی، پر ایہہ ہے بھئی صاف ستھری تاں ہو گئی ہے نا۔ چلو کوئی آ وڑ وی جاندا ہے بھین بھرا۔ ایسے تاں میرا پتر راتی غصہ پئی ہونی آں، کرنی آں غصہ پئی، مینوں کیوں آہندی پئی ہے؟ بہرحال ہتھ پیر ہلائے توں بغیر کچیاں جگہاں دا کوئی ہلاک ہوندا۔ بالکل۔ تے جے ہن اتنا وقت کر لیا میری دھی، تے چلو صفائی ہو گئی ہے۔ مچھر توں، مکھیاں توں اتنا آوازار ہوندا ہے بندہ جو خبر کیڈا۔ اللہ دا شکر ہویا، چون ستھری ہو گئی۔ جھٹ بہن کان تاں دل کرسی کسے آ گئے بھین بھرا دا وی جھٹ بہہ جائیے سکون نال۔ تے جے گند پیا ہووے تاں کون بہندا ای؟ اگلے نفرت کر کے ہر کوئی آہندا جی غلیظ ہے۔ چلو کچا ہے، اللہ دا شکر ہے، آپ دا تاں ہے نا۔ اتنا وی رب دا احسان ہے، اللہ دی ذات نے آپ دا دتا ہے، اللہ دی ذات پکے وی کدی دیسی۔ دیسی انشاءاللہ۔ تے جے پکا وی ہووے، او وی صفائی نال ہے۔ صفائی نہ کرو تے پکے وی گندے ہوندے نے۔ اللہ دا لکھ شکر گزاریا کرو میرا پتر۔ اللہ ہر نوں دیوے، مولا دی ذات اپنے دروازے توں جیہڑا دے کے پچھوں نہ تاوے۔ بچے بڑا تنگ کیتی کھلوتے۔ میں کہیا چلو ٹائم نال صفائی کر کے اس توں بعد چاند رات تے کوئی عید دی شاپنگ بچیاں واسطے کر لینے آں۔ کوئی چوڑیاں، کوئی مہندی موہندی بچیاں نوں تے لے کے دینی ہے نا۔ ہاں جی، انہاں دا تاں لازمی ہے، مڑ ہن بچے نہ ٹکدے نے، او تاں تنگ کیتی کھڑیاں نے، نکیاں نکیاں نے، تے سانوں میک اپ لے کے دیو، سانوں جتیاں لے دیو، سانوں ونگاں پواؤ۔ اللہ دی ذات دیندا ہے تے لایا کوئی انہاں واسطے۔ گھنا نہیں تے تھوڑا سہی، او جانے بچیاں جو ہوئیاں۔ اللہ انہاں دے صدق نال آپاں نوں وی دیسی۔ انشاءاللہ۔ ہاں جی، تے پہلے میں گوہا ماریا ہے، گوہے توں بعد میں پوچا ماریا ہے، پوچے توں بعد ہن میں پھل بناندی پئی ہاں۔ تے ماشاءاللہ پھل وی ہن مکمل ہوئے کھلوتے نے۔ ماشاءاللہ عید دیاں تیاریاں چل رہیاں نے، باہر شکیلا منجیاں دھوندی پئی ہے۔ میں کہیا میں پھل بنا کے اس توں بعد وی اوہدے نال منجیاں جا کے دھوا لیساں۔ تے میری فاطمہ تے مومنہ نوں مہندی لاندے پئے نے۔ مومنہ کپڑے سنے لائی ہے، بڑا خوش ہوندی پئی۔ مہندی پر خوش ہو رہی ہے، مینوں ہی مہندی لاوے، بڑی راضی کھڑی ہے۔ کپڑے لائے نہیں؟ کپڑے لائے نہیں میرے پتر؟ مومنہ، فاطمہ، توں لائے نے نا کپڑے؟ سوہنے نہیں؟ ویکھے نہیں؟ لمی پاونے نہیں تے؟ ٹھیک ہو گیا۔ اچھا، تے ہن چلنے آں شکیلا نال، چل کے منجیاں دھونے آں باہر۔ ماشاءاللہ، ایندے وچ وی میں رنگ پئی ہے، ایندے وچ وی رنگ پئی ہے، ایندے وچ وی رنگ پئی ہے۔ تن رنگاں دی رنگ آئی۔ چوتھا کلر ایتھے آ۔ مومنہ نے کدھرے پیالی چک لئی ہونی، جیندے وچ چوتھا رنگ میں پیا۔ ماشاءاللہ، پہلی واری بنائے نہیں نا، ہن دوسری واری بنائے نا جدوں باہر، جدوں ساری مہندی کیتی، اور اتوں پوچا لا کے مڑ سوہنے کر کے بناویں نا، ہن ہتھ ٹک جاسی۔ جے میں پہلی واری بنائے نہیں کدوں۔ پہلے میں کدی بنائے نہیں، کسے دے بنے ہوئے ویکھن تے میں آکھیا کہ چلو جیویں جیویں اندر لمبیا ہے، اوویں سوہنے دی تے پوچا مار کے میں کہیا سی وی کوئی ڈیزائن بنا لینے، میں کہیا پھل بنائیے۔ ماشاءاللہ، چون ہو گیا میرا پتر، ستھرا تو ہو گیا ہے نا۔ ہن جدوں ساری حویلی لمبی، اس توں بعد پوچے مار کے، اس توں بعد پھر پھل بناساں باہرلی سائیڈ تے وی۔ ہن اک واری تاں ماشاءاللہ میرا پتر کنکاں وڈھیا ہے۔ مڑ ویہلیاں ہو کے تے مڑ لیمبی لمبیا، مڑ ایہہ لیمبی لمبو تے کنکاں نہیں وڈھیندیاں۔ کھانا کدوں ہے میری دھی؟ کوئی نہیں، اللہ اونج مال بندے چ خیر سکھ رکھے۔ ماشاءاللہ، جیندیاں نوں آئیاں کنکاں، کئی پچھلے سال آن، کوئی نہیں آن۔ کوئی سال وی ہن، کنہاں دی قسمت چ ہے، کوئی نہیں ہے، جنہاں دے نصیباں چ ہے، رب لکھی ہونا تاں۔ شکر اللہ دی ذات دا میرا پت، لکھ لکھ شکر ہے۔ اوندا احسان ہے اتنا ہی میرا پتر، اللہ تعالیٰ ہتھ پران دتے نے، ماڑی موٹی محنت کر بندے نے تے کھا بندے نے۔ شکر تے الحمدللہ، اتنا وی اوندا لکھ لکھ شکر گزاریا کرو۔ اندروں میں مکمل کر کے پھل شل بنا کے تے میں باہر آ گئی۔ میں کہ چلو شکیلا نال چل کے منڈیاں توں آنے آں۔ نالے موسم ہی نا جویں بدل بدل جیہا ہے، موسم ہی خراب ہے۔ تے میں کہ چلو ٹائم نال دھو لویے، چلو سک جاسے۔ اتھے لاگے نلکا کھلوتا ہے، اتھے پانی بھر بھر کے تے اتھے دھوندے پئے۔ میں کہ چلو اکلی جنی شد کیویں دھوسی۔ اندروں ہو گیا باجی مکمل کہ رہ گیا کوئی؟ نہیں، پھل شل میں سارے بنا آئی ہاں۔ ماشاءاللہ، اندروں تے مکمل ہو گیا۔ ماشاءاللہ جی، اپنی جتی سوہنی لگدی پئی ہے۔ تے میں کہ چلو اندروں ہو گیا تے ہن آ کے میں ایہدے نال منڈیاں دھوا لواں، دھپ تے کلی جنی منڈیاں دھوندی پئی ہے۔ کوئی نہیں، او تاں ہو جاسی، جے اندروں کوئی رہ گئے نے تے کر لو تسی، میں دھو لینی ہاں۔ نہیں، اندروں ہو گیا تے میں کہ چلو ہن میں نال جا کے منڈیاں دھوانی ہاں۔ ایڈی تے نال دھپ لگی کھلوتی ہے۔ پانی وی واڈھا بھر کے لیانا پوندا ہے، اندروں باہر لیانا پوندا ہے پانی بھر کے۔ تے میں کہ چلو رل کے ہن منڈیاں دھو لینے۔ ایہہ وی کرنا ضروری ہے، کوئی مہمان وی آ جاندا گھر وچ۔ ماشاءاللہ تے کنکاں وی پک گئیاں، عید توں بعد دوسرے دے تیسرے دے کنکاں نوں ہتھ لگ جانے نے۔ اللہ ہر نوں تندرستی دیوے، اللہ میاں ہر نوں زندگی دیوے۔ سوہنا مالک تے ہر آپدے ہتھاں نال کما کے ہر کوئی کھاوے۔ انشاءاللہ زندگی رہی تے اسی وی کنک وڈھساں ہے قسمت اس دا۔ بالکل۔ اور اپنی واہی جتی تے ہے کوئی نہ، بیچاری گڈ کے تے آپاں کھانی ہے۔ کئی بیچارے پکیاں چھڈ گئے نے، ساڈیاں ہی نہیں نصیب ہوئیاں۔ اللہ مالک ہے۔ جو کسے دے نصیباں چ لکھیا سوہنے مالک اوہی کرنا۔ جتنے کی زندگی کوئی لکھایا ہے، ہر کوئی بھوگ جاسی۔ میں شکیلا نال منڈیاں توں آ کے آئی ہاں تے شکیلا نوں آکھیا بچیاں نوا لا، مقبول مائی نوں سوں آ روندا پیا۔ چلو میں گوہا شوہا مار لینی۔ اس توں بعد تھوڑا ٹھڈکا ہو جاندا تے پھر تساں کوئی بالاں دی جتی کپڑا لے آندے ہاں، کوئی صبح دے کھان پکاون دا سامان لے آندے ہاں۔